السلام علیکم جی، میں اس ٹائم موجود ہاں تحصیل تاندلیانوالہ دے اک بڑے ساڈے پیارے مشہور و معروف شاہکار نیں ایتھوں دے، چمڑے دی جتی تیار کردے نیں، جناب غلام رسول صاحب کول۔ تحصیل تاندلیانوالہ سبزی منڈی دے بالکل مین بازار دے وچ ایہہ ہستی ایتھے بیٹھی اے تے اج ایہناں توں پچھنے آں وی ایہہ کنے عرصے توں اس ڈیرے نوں آباد کیتی بیٹھے نیں تے نالے ایہہ اک روحانی شخصیت وی ہے، پر لکایا ہویا اس بندے اپنے آپ نوں۔ اوہ گل وی انشاءاللہ نال نال رمز وچ ہوندی رہسی۔ جی غلام رسول صاحب، سناؤ کی حال چال نیں؟ اللہ پاک دا بڑا کرم، شکر الحمدللہ۔ ماشاءاللہ، میرے کول مائیک کوئی نہیں، تھوڑا جیہا تہانوں اچا بولنا پونا اے۔ تے تہاڈی ہن ماشاءاللہ کنی عمر ہو گئی اے؟ ساڈے جی 42 سال ہو گئے۔ 42 سال عمر ہو گئی۔ ایہہ دکان اپنی ذاتی اے؟ جی، جی، ذاتی۔ ایہہ والد صاحب دے کول اگے رہی اے۔ والد صاحب دا تعارف تھوڑا جیہا کروا دیو۔ اوہناں دا جی ولی محمد آ۔ جی۔ تے ایتھے ایہہ کم کردے نیں 60 سال توں۔ اچھا، 60 سال توں، ماشاءاللہ، بڑا عرصہ ہو گیا۔ بڑا عرصہ ہو گیا۔ اوہناں توں بعد ہن ساڈے کولے آ گئی۔ کیا بات اے! ایہہ مڑ اچھا خاصا بزنس ہے تے تاں ہی یار توں ایتھے بیٹھا ایں، ورنہ ایہہ 2024 چ لوکاں دی سر تے بانہہ اے وی ساڈی پوری نہیں پوندی۔ تے ایہہ ویکھن نوں تے اک بالکل چھوٹا جیہا اور معمولی جیہا سیٹ اپ لگا ہویا اے، لیکن ایہہ کی کوئی راز اے وچ اس دے وی تسی کدی، میں تہانوں گھبرایا ہویا نہیں ویکھیا؟ راز ایہہ ہے جی کہ ساڈے والد صاحب ہوراں دی ایہہ جگہ گدی ہے۔ ہاں جی۔ اوہدے تے بیٹھے آں تاں الحمدللہ سانوں پریشانی کوئی نہیں۔ کیا بات ہے، کیا بات۔ گل ایہہ ہے جی، رازق اللہ ہے اور اللہ پاک نے پتھر وچ جیہڑا کیڑا ہے نا، اوہنوں وی روزی اوہ پہنچا رہیا ہے۔ جیہڑے گوشت خور نیں، اوہناں نوں گوشت دے رہیا ہے، جیہڑے سبزی خور نیں، اوہناں نوں سبزی دے رہیا ہے۔ تے دوسری گل ایہہ ہے کہ غلام رسول صاحب حقہ جیہڑا ہے نا جناب، دیسی تماکو پا کے تے چنگا ٹھٹھا کے بھکا کے رکھدے نیں۔ ایتھے لوکی آؤندے جاندے نیں۔ ایہہ سبزی منڈی ہن اس ٹائم، چونکہ اسی ظہر توں بعد بیٹھے آں، صبح صبح ایتھے رش ہوندا ہے۔ بڑے ہی پیارے جی نیں جناب ایہہ۔ غلام رسول صاحب دے نال ساڈا الحمدللہ اک بڑا اچھا رشتہ ہے۔ غلام رسول صاحب، جیہڑی ایہہ تہاڈے اگے مٹیریل پیا ہے، ایہنوں ذرا چا کے وکھایا جے۔ ایہدا کی ناں ہے؟ تسی ایہہ کی تیار کر رہے ہو؟ جیہڑا جیہڑا تسی مٹیریل تیار کردے ہو، ذرا اوہ وی دسو نا، جیہڑے سیمپل تہاڈے کول پئے نیں۔ اچھا، ایہدا کی ناں ہے تے ایہدا؟ ناں جی کھسا ہے۔ اچھا۔ ایہدا ناں جی کنے والی جتی ہے، لپے والی۔ لپے والی کنے والی جتی ہے، اور تلے والا کھسا ہو گیا۔ اک ایہہ جی آ جاندی ہے جالی والا کھسا۔ ایہہ جالی والا کھسا ہے جی، ٹھیک ہو گیا۔ زری کھسا۔ ایہہ زری کھسا ہے، ٹھیک ہے۔ ایہدے چ فیر اگاں چیزاں ایہہ آ جاندیاں نیں سادہ۔ سادہ ہے، ٹھیک ہو گیا۔ فیر ایہہ چیز آ جاندی ہے، ایہہ وی سادے چ آ جاندی۔ ایہہ وی سادے چ کنے والی آ گئی۔ اچھا، تے چمڑا کیہڑی کیہڑی مطلب ایہہ ورائٹی دا استعمال کردے ہو؟ چمڑا گاں دا جی۔ گاں دا، پیور؟ پیور۔ اس دیکھو، ایہہ ماشاءاللہ تسی جناب سارا ہتھ دا کم ہے اور بندے دی محنت چیک کرو اس ساڈے بھائی دی، کیا بات ہے جی، زندہ باد۔ اور ایہہ ماشاءاللہ مسلسل میں ایہناں نوں ویکھیا ہے، اپنے کم نال کم رکھدے نیں۔ ایہہ بڑی محنت نال ایہہ جیہڑی اتے مینا کاری کردے نیں، ایہہ کوئی عام جیہا کم نہیں ہے۔ ایہہ تسی ویکھ لو کتنی سادہ جیہی تے چھوٹی جیہی دکان ہے جتھے ایہہ ماشاءاللہ بہہ کے، کنے بچے نیں غلام رسول صاحب اپنے کول؟ پنج بچے۔ پنج بچے نیں اور پڑھدے پئے نیں؟ ہاں جی۔ ماشاءاللہ، مطلب ایہہ وی اک اچھی خاصی ارننگ ایتھوں ایہہ کر رہے نیں۔ اور دیہاتی علاقہ ہے ساڈا، تحصیل تاندلیانوالہ راوی دے کنڈھے تے، تے لوک جیہڑے نیں حالے تک وی اپنی ثقافت اور اپنی رہتل بہتل دے نال وابستہ نیں۔ تے جٹکے بندے بڑے شوق نال جیہڑا ہے اوہ ایہہ جتیاں ہنڈاندے پئے نیں، بلکہ ہن تے نوجوان وی اس پاسے مڑ دوبارہ ہٹ کے آ گئے نیں۔ ہاں، بالکل۔ ہیں جی؟ چلو انشاءاللہ اللہ پاک جیہڑا ہے خیر سکھ رکھے۔ میرا وی دل ہے اک سادی جتی جیہڑی ہے نا، بالکل بنانے۔ ہاں، اوہ میرا میچا وی تساں اج لینا ہے۔ ٹھیک ہو گیا۔ تے مڑ انشاءاللہ میں پا کے اپنے بھائیاں نوں وی وکھاساں۔ ایہہ سی جناب بھائی غلام رسول صاحب the set up ہے، تسی جناب چیک کر سکدے ہو۔ اندرون دکان دا حصہ ہے۔ ایہہ باہر تاندلیانوالہ شہر، قائد اعظم روڈ دے نال ہی بالکل سبزی منڈی ہے، اوتھے دکان ہے تے نال ریلوے سٹیشن ہے۔ تے پنجاب دی دھرتی دے مایہ ناز، ایہہ ساڈے اوہ شاہکار نیں جنہاں دے ہنر دی حوصلہ افزائی اج وی لوک کردے نیں۔ لیکن اوہ اک شعر ہے، ہزاروں سال نرگس اپنی بے نوری پہ روتی رہی، بڑی مشکل سے ہوتا ہے چمن میں دیدہ ور پیدا۔ غلام رسول صاحب، اکھ ویکھن والی وی جیہڑی ہے نا، ایہہ اللہ دی بڑی عطا ہے۔ ہاں جی، بڑی عطا جی، بالکل۔ چلو جی، جتھے وی ایہہ ساڈی ویڈیو پہنچدی پئی، ایہنوں شیئر کرو۔ غلام رسول صاحب جیہڑے نیں، ایہناں دے کول تسی جتھوں اگر کوئی آرڈر بک کروانا چاہندے ہو، میں نمبر اتے دے دینا۔ تے تسی جناب رابطہ کرو ایہناں نال۔ ساڈی تحصیل تاندلیانوالے دے منجھے ہوئے اور نامور جیہڑے کاریگر نیں، اوہناں چوں نیں۔ تے ایہناں دی جیہڑی رہائش ہے، اوہ پچھے تحصیل تاندلیانوالے دے نال چک نمبر کی ہے جی؟ 421 سرپال جیہڑا ہے نا، ایہناں دا پنڈ ہے۔ تے ملاں گے انشاءاللہ اگلی ویڈیو چ، اودوں تک اللہ حافظ۔